بسم اللہ الرحمن الرحیم۔ WH پروڈکشن یعنی کہ وقار آئیڈل پروڈکشن دی ٹیم طرفوں السلام علیکم۔ دوہڑا ہے کہ اسی لبھدے لبھدے او بیلی رل گئے ہاں، نہ سنگت دا اصلی نگ ملیا، کسے گھٹیا سوچ دا سائیں ملیا، کوئی بھرم دی تور دا پھگ ملیا۔ تے پھل سمجھ کے جینوں ہتھ لایا، اوہ بن کے ظلم دی اگ ملیا۔ او کسے دکھ لقمان دے ونڈنے ہن، جیہڑا ملیا او وی ٹھگ ملیا۔ دوہڑا ہے کہ بندے او لجپال کدا نہیں ہوندے، او جیہڑے ظرف توں خالی ہوون، اسے در نوں رب سائیں رنگ لیندا جیندے ڈھیر سوالی ہوون۔ تے کیہڑی بھک تشکاو اس دنیا دی، او خود سجن حلالی ہوون، کداں پھل اس باغ تے ثابت رہندے نیں جیندے توتے مالی ہوون۔ دوہڑا کہ تینوں علم ہے او تیرا نہیں بندا، اور تاں وی ذہن توں لاہ نہ سکیا، تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ودھا نہ سکیا۔ تے بندے رب بھل ویندے نیں، توں جھلیا اک شخص بھلا نہ سکیا۔ اک روتل بیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری اے۔ بس کاوش وطناں اہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ تے میں شوق توں پچھیا سنگت میری، او دسو قیمتی اے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار صباح رکھ کے میرے سامنے پھوک چا ماری۔ دوہڑا ہے کہ توں جج ایں میری زندگی دا، او جو حکم سنا میں چپ رہساں۔ میرے ہتھ نفرت دیاں ہتھکڑیاں سرعام پوا میں چپ رہساں۔ تے جیویں دل آکھے وچ دشمناں دے، او میرے بھرم ونجا میں چپ رہساں۔ ربی ہتھ ساجد دا پھس گیا مینوں ہن نوا میں چپ رہساں۔ جھٹ بہہ ونج کول غریباں دے، او ساڈی حسرت کوں ٹھکرا نہیں۔ اللہ پریں دا جے پردھان بنائے، جھکے سجن جان خدا نہیں۔ تے بختاں نوں اپنی بانہہ نہ سمجھیں، او راہندے نیف سدا نہیں۔ رکھ وقت او یاد غریبی دا، لگے بخت اچ ذہن ہوراں نہیں۔ دوہڑا کہ دن چار گزار ساڈے نال سجن، تینوں پیار کرن دا ڈھنگ دسیے۔ کیویں سجن دے یار اچ یار رنگیندا ہے، او تینوں ملک حنیف انگ انگ دسیے۔ وت نکھڑ کے دکھاں درداں سنگے کیویں لڑنی پوندی ہے جنگ دسیے۔ تے کیویں ڈھول دی بھنی ہوئی وینی دی شودے عاشق چمدن ونگ دسیے۔ گل گل تے رسیاں گل نہیں بندی، او نہ رسیا کر گل گل تے، گل گل تے رسنا ٹھیک نہ ہوندا، بندے بھل ویندن گل گل تے۔ گل گل دی جے گل پال نہ سکیے، او بس رہن دئیے گل گل تے۔ گل گل دی حنیف آئی گل پچدی جے سر وار دئیے ہر گل تے۔ او ملاقات دے کان کرینا ہیں، اکھیں نال اشارے یاد ہن، ساری رات گزارنی ہاسیاں وچ میرا پیار ہکارے یاد ای۔ تے سر جھولی اچ رکھ کے گن سٹنا، او ہک ہک تارا یاد ای، دھمی ہونی کاوش پھٹ ونجنا، وت ملن دا کارا یاد ای۔